کس جگہ جی اپنا بہلانے کہاں جاتے، بہلتے کس جگہ جی اپنا بہلانے کہاں جاتے، تیری محفل سے اٹھ کر یہ تیرے دیوانے کہاں جاتے۔ خدا کا شکر ہے شمائے رخ لیے آئے وہ محفل میں، اگر پردوں میں چھپے رہتے تو تیرے پروانے کہاں جاتے۔ اور خدا آباد رکھے سلسلہ یہ تیری نسبت کا، خدا آباد رکھے سلسلہ یہ تیری نسبت کا، وگرنہ ہم بری دنیا میں پہچانے کہاں جاتے۔ عزیز دوستو، آج کی یہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جس کے اندر صدارت استاد محترم قبلہ قاری ذوالفقار صاحب اور دیگر علماء اکرام، نعت خوانان نشید لسان اور عوام اہل سنت موجود ہے، اللہ تعالیٰ سب کا آنا اپنی بارگاہ سے شرف قبولیت عطا فرمائے اور ساڈا امید رہنا اللہ تعالیٰ اس عمل کو ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ دو چار گلاں کرنی نے، اللہ تعالیٰ کی بارگاہ سے دعا ہے اللہ تعالیٰ میری زبان پہ کلمہ الحق جاری فرمائے۔ دوستو، یہ جڑا میلاد ہے یہ عربی زبان کا لفظ ہے، ایسے چیز کو انگلش سے برتھ ڈے آندے نے اور ایسے ہی چیز نو اردو دے اندر پیدا ہونا آندے نے، اپنی جڑی ساڈی زبان ہے اسے دے اندر اس چیز نو جمنا آندے نے، لیکن اس چیز نو جدو اسی حضور دے نال منسلک کران گے تے پھر ادب والے جملے اس طرح بولاں گے کہ حضور دا اس دنیا تے تشریف لے آنا۔ اس چیز کی جدو کوئی بھی خوشی کرے گا، اس چیز نو سامنے رکھ کے کوئی بھی محفل نو سجائے گا تے اس کا نام محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ بڑے اس عنوان تے مناظرے بھی ہوندے نے، بحثاں بھی ہوندیاں نے تے بدعت دے فتوے بھی لگتے نے، جائز ناجائز کی بحث بھی ہوندی ہے، لیکن میں اکثر ایک گل آنا کہ اللہ رب العزت نے قرآن پاک سے ارشاد فرمایا کہ قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا، کہ جدوں تانوں اللہ دا فضل ملے، اللہ کی رحمت ملے تے پھر خوشی کرنی۔ لڑائی جھگڑے کی لوڑ نہیں، جدے تے اللہ دا فضل ہوندا ہے، اللہ دی رحمت ملی ہے، وہ میلاد منا ہی لینا ہے، تے جدے تے نہیں ہوندی وہ بحث کر لینا ہے۔ دیکھو نا، اللہ رب العزت نے فرمایا لقد من اللہ علی المؤمنین، کہ مومنہ تے احسان فرمایا ہے۔ جے غصہ نہ کرن تے پھر میں کہہ چھڈنا کہ جڑے سمجھدے نے ساڈے تے احسان ہویا ہے اور جڑے اپنے آپ کو مومن سمجھدے نے وہ پھر دلیل نہیں پوچھتے، مصطفیٰ کا میلاد کاری لگتے ہیں۔ سبحان اللہ، کہ اللہ تے فرما رہے ہیں کہ مومنہ تے احسان کیتا ہے۔ علماء موجود نے، اللہ فرما رہے ہیں کہ میں مومنہ تے احسان کیتا ہے، تے جڑے اپنے آپ کو مومن بھی سمجھتے ہیں اور پھر آتے ہیں کہ بھئی واقعی ساڈے تے اللہ دا احسان ہویا ہے کہ اللہ نے اپنا سانو محبوب عطا کیتا ہے، پھر وہ اس چیز کو دلیل نہیں بناندے، پھر بحث دے اڈے نہیں سجاندے، پھر بدعت دے جائز دے ناجائز دے فتوے نہیں ٹھوک دے، بلکہ پھر وہ کی کرتے ہیں، جھنڈا اٹھاندے ہیں، گلی گلی گھوم کے تے آمد مصطفیٰ دے نعرے لاندے۔ سبحان اللہ، یہ چیز ہے میلاد، یہ چیز ہے۔ لیکن لڑائی جھگڑا کوئی نہیں، ویسے اعلیٰ حضرت نے نا انہوں فکر دسی ہے کہ سمجھ جاؤ، کہتے ہیں نا آج نے ان کی بنا، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ اعلیٰ حضرت امام اہل سنت الشاہ امام احمد رضا خان فاضل و محدث بریلوی رحمۃ اللہ تعالیٰ نے، آپ نے جو سب تو پہلی تقریر کی تھی نا، سب تو پہلی تقریر 6 سال کی عمر کی کی ہوتا 6 سال کا بچہ، سب تو پہلی تقریر عنوان پتہ کی سی؟ میلاد مصطفیٰ۔ سبحان اللہ، تے ہن اسی بڑی طرح کے 10 منٹ 20 منٹ پڑھا کریں گے تے آدھا گھنٹہ تے پڑھا کو مولوی زور لائے گا تے گھنٹہ کر لے گا، یہ نہیں ہوئے گا نا۔ لیکن 6 سال کی عمر، پہلی تقریر تے دورانیاں 2 گھنٹے، 2 گھنٹے تے پھر سامنے بہن والے کوئی عوامی بندے نہیں سن، عام بندے نہیں سن، بلکہ صوفیاء آندے نے وہ جڑے سامنے بیٹھے سن نا، اگر اعلیٰ حضرت دے دور تو ہٹ کے ہوندے تے ہر بندہ مجدد ہوندا۔ سبحان اللہ، چوٹی دے عالم سامنے جڑے سامعین سن، سبحان اللہ، اوتھے جڑا اعلیٰ حضرت نے سب تو پہلا نقطہ بیان کیتا نا
आला हजरत फरमाते हैं अज लोग कहते हैं जी मिलाद नहीं मनाना चाहिए, ये नाजायज है, ये बिदअत है, ये नवा तरीका सुनिया घड़िया है। आला हजरत फरमाते हैं मैनू एक सवाल का ये सज्जन जवाब दे देन जेड़े आंदे ना बिदअत है या नहीं करना चाहिए, वो एक सवाल का जवाब दे देन कि जितू सरकार इस दुनिया ते आए सन, समझ आ गई है जी? थोड़ा थोड़ा कर बोलना भी है, ये भी थोड़ी थोड़ी समझदारी समझिया करो, अपनी सारी तकलीफ दे सिर ते ना सुटिया करो। आला हजरत फरमाते हैं मैनू एक सवाल का जवाब दे देन कि जितू मेरे मुस्तफा इस दुनिया ते तशरीफ ले आए सन ते किदी खैर मंगी सी, उस जुबान ते जुमले की सन, बोलो तो सही, दुनिया ते आवन ते उम्मत दी खैर। आला हजरत फरमाते ने ओ जेड़ा नबी दुनिया ते आवे ते तेरी खैर मंगे, मुड़ मेराज ते जावे ते तेरी खैर मंगे, मुड़ कब्र ते भी जावे ते तेरी खैर मंगे, ओ उम्मती तू एडा भी ते बेवफा ना बन कि जे तू मुस्तफा दी आमद दा महीना आवे कि तू दलीला पूछे फिर दलील नगर नगर कड़िया कड़िया चंदा चौक के आमद मुस्तफा दे नारे ला पे सुभान अल्लाह मंगनी नहीं ना चाहिए मुस्तफा दे या रसूल अल्लाह या रसूल अल्लाह या अली हमदे मुस्तफा मरहबा मरहबा मुस्तफा मरहबा मरहबा हमदे मुस्तफा मरहबा मरहबा रिसाल या रसूल अल्लाह। और फिर देखो आला हजरत ने कितना लंबा सबक दे छड़िया, एक दो दिन की गल ही नहीं की। आला हजरत फरमाते ना हशर तक डालेंगे हम, वो एक दो दिन की गल ही नहीं की, हशर तक डालेंगे हम पिदाए से मौला की दूर। कहते हैं एक दो दिन के मिलाद करना ही नहीं, इंशाअल्लाह जिदू तक दम के दम है या रसूल अल्लाह दे नारे लाते रहांगे, सुभान अल्लाह आके मिलाद दियां महफिलां सजाते रहांगे। अल्लाह पैसे इन्हां नूं दर्स देंदे ने कि एडे भी बेवफा ना बनो यार, एडे भी बेवफा ओ मुस्तफा दुनिया ते आन ते ताड़ी खैर मंगन, दुनिया ते आवन ते ताड़ी खैर, मोर मेराज ते जावन ते ताड़ी खैर, कब्र ते भी जावन ते ताड़ी खैर। ते उम्मती जी तू तेरी बारी आए ते तू दलीलां पूछे, अल्लाह इन्ना भी ते बेवफा ना हो। देखो यार मैं ते दलीलां दंदा रहा सुबह तक की वक्त लंघ जे दलीलां देंदे रहिए मुड़ मौलाना साहब कट्टे तरह सिर ला के आखन मैं नहीं मनदा ते फिर माड़ी गल है ना। आओ थोड़ी जी अकली गल कर लेने आ, रोला ही मका देने आ। उलमा मौजूद ने बड़ी जिम्मेदारी दे नाल अहले सुन्नत दा छोटा जिहा फर्द होने की हैसियत दे नाल एक छोटा जिहा फर्द पर इंशाअल्लाह गल बड़ी वड्डी है। बस सुभान अल्लाह कहना देखो बर्दाश्त नहीं करना सुभान अल्लाह। देखो जी एहू रोला ना जी सुन्नी भाभी देवबंदी शिया एहू मसलक दे रोले ना जी, ये कितने साल तो है, बड़े होंगे तो 100 साल तो होंगे या 150 साल ला लो, 200 साल ला लो, रोला ही मकाने उलमा की मौजूदगी च तुसा इंज करो 100 साल का मसला है, 150 साल का है, 200 साल का है, तुसी इंज करो 200 साल दी किताबां कट दो जड़ियां साडियां लिखियां ने उन्हां दियां लिखियां ने उन्हां दियां लिखियां ने उन्हां दियां सारे दियां 200 साल दियां किताबां कट दो, चलो 300 साल दियां कट दो, 400 साल दियां किताबां कट दो जिन्हां दी भी लिखियां ने उन्हां नूं एक साइड ते रख दो ते फिर हुण की करो कि 500 साल पुरानियां किताबां का चुक लो ते फिर साडियां नहीं असीं नहीं आंदे कि साडियां चुको, जिन्हां दियां दिल करदा जे चुक लो। सुभान अल्लाह उलमा बैठे ने जिन्हां दियां दिल करदा जे 400 साल ਜਿਹੜੀਆਂ ਪੁਰਾਣੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਨੇ ਇੱਕ ਸਾਈਡ ਤੇ ਰੱਖ ਦਿਓ ਤੇ 500 ਪੁਰਾਣੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਚੁੱਕ ਲਓ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਤੇ ਅਸਾਂ ਨਹੀਂ ਆਂਦੇ ਕਿ ਸੁਨੀਆਂ ਦੀਆਂ ਚੁੱਕੋ, ਤੁਸੀਂ ਬਾਬੀਆਂ ਦੀਆਂ ਚੁੱਕ ਲਓ, ਤੁਹਾਨੂੰ ਸ਼ੂਟ ਹੈ ਤੁਸੀਂ ਦੇਵਬੰਦੀਆਂ ਦੀਆਂ ਚੁੱਕ ਲਓ, ਆਲੇ ਹਦੀਸਾਂ ਦੀਆਂ ਚੁੱਕ ਲਓ, ਜਿੰਨੀਆਂ ਦਿਲ ਕਰਦਾ ਜੇ ਚੁੱਕ ਲਓ, 500 ਸਾਲ ਪੁਰਾਣੀਆਂ ਚੁੱਕ ਲਓ, 600 ਸਾਲ ਪੁਰਾਣੀਆਂ ਚੁੱਕ ਲਓ, ਮੌਲਵੀ ਜੀ ਤੁਸੀਂ 700 ਸਾਲ ਪੁਰਾਣੀਆਂ ਚੁੱਕ ਲਓ, ਤੁਹਾਨੂੰ ਖੁੱਲੀ ਛੂਟ ਹੈ, ਤੁਸੀਂ 800 ਸਾਲ ਪੁਰਾਣੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਚੁੱਕ ਲਓ। ਮੌਲਵੀ ਜੇ ਤੇ ਉਹਨੂੰ ਚੁੱਕ ਕਿਤਾਬਾਂ ਨੂੰ 500 ਸਾਲ 600 ਸਾਲ 700 ਸਾਲ ਉਹਨੂੰ ਪੜ੍ਹ, ਜੇ ਤੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਮਿਲਾਦ ਤੇ ਤੇਰੇ ਪਿਓ ਵੀ ਕਰਨਾ ਪੈਣਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਬਈ 400 ਸਾਲ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਕੱਢ ਦੋ, ਕੋਲੇ ਹੀ ਮਕਾਓ। ਇਹ 2-400 ਕਹਿੰਦੇ ਨੇ 150-200 ਸਾਲ ਦਾ ਫਿਤਨਾ ਨਾ ਜੀ, ਬਾਬੀ ਸੁੰਨੀ ਦੇਵਬੰਦੀ ਜ਼ਿਕਰਮ ਬਿਕਰਮ ਸਾਰੇ ਤੁਸੀਂ ਇਹਨਾਂ ਦੇ 200 ਸਾਲ 500 ਸਾਲ 600 ਸਾਲ ਸਾਰੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਚੁੱਕੋ ਜਿੰਨੀਆਂ ਦਿਲ ਕਰਦਾ ਜੇ, ਮੁੜ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੜੋ
ਜੇ ਤੇ ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਮਿਲਾਦ, ਹੁਣ ਵੀ ਤੂੰ ਕੀ ਫਿਰ ਤੇਰੇ ਪਿਓ ਨੂੰ ਵੀ ਕਰਨਾ ਪੈਣਾ, ਤੈਨੂੰ ਕੀ ਤੇਰੇ ਪਿਓ ਨੂੰ ਵੀ ਕਰਨਾ ਪੈਣਾ। ਤੇ ਜੇ ਉਹਨਾਂ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਮਿਲਾਦ ਨਾ ਲੱਭੇ, ਮੈਂ ਆਲੇ ਸੁਨਨਤ ਦਾ ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਫਰਜ਼ ਆ, ਅਸੀਂ ਮੀਨਾਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਲੋਕ ਮਾਫੀ ਮੰਗਾਂਗੇ ਕਿ ਬਈ ਅਸੀਂ ਨਾ ਉਹ ਕੰਮ ਕਰਦੇ ਰਹੇ ਜਿਹੜਾ ਅਸੀਂ ਨਵਾਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਸੀ। ਤੇ ਜੇ ਲੱਭ ਗਿਆ ਤੇ ਫਿਰ ਇਹਨਾਂ ਮੰਨ ਜਾਈ ਜ਼ਰੂਰ ਕਿ ਸੁੰਨੀ ਉਹ ਨੇ ਜਿਹੜਾ ਸ਼ੁਰੂ ਵਾਲਾ ਕੰਮ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਨੇ ਕੰਮ ਇਜਾਦ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਉਹ ਕੰਮ ਕਰ ਰਹੇ ਨੇ ਜਿਹੜਾ ਸ਼ੁਰੂ ਵਾਲਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਮੁਸਤਫਾ ਖੁਦ ਕੀਤਾ, ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਖੁਦ ਕੀਤਾ, ਸਹਾਬਾ ਵੀ ਕੀਤਾ, ਤੇ اللہ دے بندیاں نے تے ہنجی کیتا نا، عاشقاں نے تے ہنجی کیتا نا جی۔ اچھا جی انہاں گلاں نوں چھڈو، اے تے بحثاں ہوندیاں رہنیاں نے۔ میں عرض کرنا کہ جڑا میلاد مناتا پھر اونوں لبدا کی ہے، سبحان اللہ، جڑا مصطفیٰ دا میلاد منائے پھر اونوں لبدا کی ہے۔ تسی سبحان اللہ کو ماشاءاللہ کو ایک گل سن لو، سبحان اللہ، شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ، سبحان اللہ، اے وہ بندہ جی جڑا برصغیر دے اندر سب تو پہلے احادیث نوں لے کے آیا ہے، سبحان اللہ، برصغیر پاک و ہند دے اندر جڑا بندہ سب تو پہلے مصطفیٰ دی احادیث نوں لے کے آیا ہے انہوں عبدالحق محدث دہلوی آندے، سبحان اللہ، ایڈا بڑا۔ اور دیکھو مسجد چ بیٹھ کے احادیث دا درس دینا بڑی اعلیٰ گل ہے، کہہ لو علی پور والے پیراں دے قدماں چ بیٹھ کے احادیث پڑھانا بڑی فضیلت دی گل ہے، داتا علی حجویری دے قدماں چ بیٹھ کے احادیث دا درس دینا بڑی اعلیٰ گل ہے، سیدی غوث اعظم دے قدماں چ بیٹھ کے احادیث دا درس دینا بڑی اعلیٰ گل ہے، سیدی اعلیٰ حضرت دے قدماں چ بیٹھ کے بھی احادیث دا درس دینا بڑی اعلیٰ گل ہے، لیکن اے جنا پتہ کتے بیٹھ کے درس دیندا سی؟ مصطفیٰ دے قدماں چ بیٹھ کے، سبحان اللہ، شریف بیٹھ کے احادیث دا درس دیندا سی۔ ایک دن خواب دے وچ نا مصطفیٰ دی زیارت ہوئی، فرمایا عبدالحق تو انج کر تو برصغیر چلا جا، اوتھے جا کے میری احادیث دا درس دے۔ تے انہاں دی اندر دی جڑی خواہش سی او اے سی کہ میں ایتھے بیٹھ کے احادیث دا درس دے لینا، اس وجہ تو کہ سویرے اٹھنا تے سبز گنبد دی زیارت بھی ہو جاتی ہے، احادیث دا درس بھی دے لینا اور سبز گنبد دی زیارت بھی کر لینا۔ تے عرض کر دینا حضور میں ایتھے ہی رہ کے حدیث دا درس دیواں گا، لیکن میرے مصطفیٰ نے فرمایا عبدالحق وجہ کیے؟ عرض کر دینا حضور ایتھے حدیث دا درس بھی دے لینا، موڑ سویرے اکھ کھولنا تے سامنے سبز گنبد دی زیارت بھی ہو جاتی ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا عبدالحق تو انج کر تو برصغیر چلا جا، اوتھے جا کے میری احادیث دا درس دے، اوے ایتھے تے تینوں سبز گنبد نظر آندا نا، اوتھے سبز گنبد والا نظر آیا کرے۔ کہ میں بڑیاں نمازاں پڑھیاں پر منوں او دے تے مان کوئی نہیں، پتہ نہیں قبول ہونیاں نے کہ نہیں ہونیاں، بڑے بڑے چنگے کام کیتے، مختصر کرنا بڑے چنگے کام کیتے پر منوں مان کوئی نہیں، پر ایک کام ایسا ہے جڑا میرا اندروں یقین ہے کہ او کام قبول ہی قبول ہے، سبحان اللہ۔ کسے پوچھا حضور جلدی دسو او کیڑا کام ہے جدے تے مان ہے کہ قبول ہی قبول ہے؟ سبحان اللہ۔ آپ فرماتے ہیں سنو پھر میں تانوں دسنا، میں تانوں بھی دسن لگا، پتہ کیوں؟ تسی عمل کرو یہ تے ہونے ہی۔ شیخ عبدالحق محدث دہلوی آندے نے او جڑا کام قبول ہی قبول ہے، وہ پتہ کیڑا کام ہے؟ وہ کام اے وے کہ جڑا میں مصطفیٰ دی میلاد دی محفل وچ اللہ دا ذکر کیتا ہے، اللہ دے سونے حبیب دا ذکر کیتا ہے، مینوں یقین ہے وہ ذکر قبول ہی قبول ہے، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ، رسول اللہ، رسول اللہ، واپسی بھی ہے۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ سنو جڑی گل سنان لگا، امام جلال الدین سیوطی علیہ رحمہ، اے وہ جنا ہے خواب چ تے بڑیاں ویکھیا، لیکن اس جنے نے جاگدیاں 72 مرتبہ مصطفیٰ دا دیدار کیتا۔ شیخ عبدالحق محدث دہلوی آندے نے ایک دیہاڑے نا میں قبرستان دے کالونی گزر رہا سا تے میرا یہ معمول سی کہ جدوں بھی میں قبرستان دے کالونی گزرنا سا سلام کہہ کے نا قبر والیاں تے جو میرے کو ہوندا سی نا او میں پڑھ کے قبرستان والیاں نو ثواب پیش کرنا سی۔ کہ گل عمل دی سن لو،
حضرت سفیان ثوری رحمت اللہ تعالی علیہ دا قول مبارک موجود ہے. آپ فرماندے نے جڑا بندہ کسی قبرستان دے کولوں نہیں گزرے پھر کچھ بھی پڑھ کے قبر والیاں نو بخشے نہ سمجھے اس نے مصطفیٰ دی امت نال وفا نہیں کی. اس بندے مصطفیٰ دی امت نال وفا نہیں کی تے مصطفیٰ دی امت دے بھی وفادار بننا ہے. ایک چنگے لوگاں دی نشانی جے کیونکہ میں بڑے بڑے ایسے علماء نو جاننا اولیاء نو جاننا کہ جڑے واقعی مصطفیٰ دے وفادار امت دے وفادار سن بڑے ہی خیر خواہ سن. کیونکہ پچھلے دنوں چ شاید آپ جانتے ہو علماء ضرور جانتے ہوں گے گجرات کے اندر ایک مفتی صاحب سن جنہاں کا نام سی مفتی اشرف القادری صاحب رحمت اللہ تعالی علیہ. یہ پیر افضل قادری صاحب دے بھائی سن. پچھلے دنوں چ انہاں دا وصال ہویا تے قبلہ اجمل رضا قادری صاحب کافی انہاں نال محبت ہے. وہ محبت فرماندے نے اللہ انہاں نوں جزا دین اللہ انہاں دی انہاں نوں برکات عطا فرمان. آپ دسدے نے کہ جدوں اشرف القادری صاحب بیمار سن نا تے میں انہاں دا پتہ لین گیا ہسپتال دے اندر تے میں جدوں گیا تے مینوں نیڑے بلا کے کہندے نے اجمل پتر نیڑے آ. کہندے نے میں نیڑے گیا نا احمد محمد سلمہ جڑے اللہ دے بندے نا مصطفیٰ دی امت دے خیر خواہ ہوندے نے مصطفیٰ دی امت نال بھی پیار کرن والے ہوندے نے. کہندے نے آخری لمحات قبلہ مفتی اشرف القادری صاحب دے تے اجمل صاحب فرماندے نا مینوں نیڑے بلا کے نا تے کہن لگے پتر سمجھ لے میری آخری نصیحت ہے تینوں آخری نصیحت. تے اجمل صاحب کہندے نے میں رو پیا میں کیا حضور کی نصیحت ہے تے کہن لگے آخری نصیحت ہے وہ ہے کہ مصطفیٰ دی امت نال پیار کرنا مصطفیٰ دی امت نال اے خیر خواہ ہوندے نے. تے سفیان ثوری فرماندے نے جن کچھ بھی پڑھ کے بخشیا نہ نا ان مصطفیٰ دی امت نال وفا نہیں کیتی تو تساں وفادار بننا ہے. دیکھو جی امام جلال الدین سیوطی فرماندے نے آپ صاحب کشف بھی سن. امام جلال الدین سیوطی صاحب کشف سن. کہندے نے جدوں میں پڑھ کے بخشیا نا تے میرے دل چ خیال آیا میں اپنے کشف دے نال ویکھاں تے صحیح انہاں قبر والیاں دا حال کی ہے. کہندے نے جدوں میں مراقبہ کیتا اپنے کشف دے نال ویکھیا نا تے مینوں ساریاں قبراں چ نور نظر آیا. سبحان اللہ قبراں سن ساریاں چ نور نظر آیا لیکن ایک قبر ایسی ہی جیڑی جدے وچ نور نہیں سی بلکہ او قبر نور علی نور سی. ساریاں نال موتی چمک رہی سی. امام جلال الدین سیوطی کہندے نے میرے دل چ سوال پیدا ہو گیا ساریاں دی قبراں چ نور اس بندے دی قبر چ نور علی نور یہ وجہ کی ہے. آندے نے میرے دل چ خیال آیا اگر یہ قبر والا لبے تے میں ادھے نال گل کراں. تھوڑی دیر تو بعد وہ قبر والا نظر آ گیا. میں پوچھیا او ساریاں قبراں وچ نور ہے تیری قبر نور علی نور ہے وجہ کی ہے. وہ بندہ مسکرا کے آکھن لگا حضور گل اے وے ساریاں دیاں قبراں چ کملی والا آیا سی میری چ آیا بھی سی مسکرایا بھی سی. سبحان اللہ میری قبر چ نور ہے اے مسکرانے دی بجائے اعلی حضرت فرماتے ہیں نا جس کی تصفیح سے روتے ہوئے ہنس پڑے اس تبسم کی عادت پہ لاگو اس تبسم کی عادت پہ اور تمہیں پتہ نا جدو میرے مصطفیٰ مسکراندے نے پھر نور علی نور ہو جاتا کام. امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتی ہیں میرے چ بیٹھ کے سوئی تاگے دا کام پیا کر رہی سان تے اچانک میرے ہاتھ چ سوئی ڈگ دی گم ہو گئی لبے نہ تے میں کی کیتا کہ میں بڑی پریشان ہو گئی. تھوڑی دیر کے بعد میرے کمرے چ مصطفیٰ آ گئے. میرے مصطفیٰ آئے نا تے جدوں میرے مصطفیٰ مسکرائے تے سامنے والے دنداں چ اتنا نور نکلیا کہ سارا کمرہ ہی روشن ہو گیا. آسانی دے نال سوئی ڈھونڈ لی. سبحان اللہ تے او بندہ کہندا کہ میری قبر چ سرکار خالی آئے نہیں سن بلکہ مسکرائے بھی سن. میں پوچھیا تیری قبر چ مسکرائے کیوں وجہ کی ہے. امام جلال الدین سیوطی آندے نا وہ کہنے لگا حضور گل اے وے میں ایک مزدور بندہ سا ہن تانوں کہہ لو کہ تحفہ دے تاڑے واسطے جڑے مصطفیٰ دا میلاد مناندے رہے. وہ بندہ آکھن لگا حضور میں مزدور بندہ سا پر جنے رات نوں کما کے آنا سا اون دے وچوں تھوڑے جے سائیڈ تے کٹ دینا سا جنے کما کے آنے تھوڑے جے سائیڈ تے رکھ دینے جدوں مصطفیٰ دے میلاد دا مہینہ آندا سی نا او سارے جڑے میں سائیڈ تے کیتے ہوندے سن نا انہاں نوں جمع کر کے میں مصطفیٰ دا میلاد منانا سا. یہ ساریاں مصطفیٰ دے میلاد دیاں برکتاں. سرکار آ کے مسکرا رہے ہیں یہ مصطفیٰ دا میلاد مناون دی برکت ہے. اور اے میلاد تے ایسی چیز ہے اپنے تے اپنے مصطفیٰ دے غلام تے غلام اگر کوئی غیر بھی مصطفیٰ دا میلاد منائے تے اللہ انہوں بھی اجر ضرور عطا فرماتا ہے. یہ تو ابو لہب والی روایت آپ علماء کو ضرور سنتے ہو لیکن امام محدث ابن جوزی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے ایک گل لکھی ہے وہ میں سنا کے انشاءاللہ اجازت چاہوں گا. محدث ابن جوزی آندے ہیں کہ بغداد شریف دے اندر نا
ایک یہودی دا کار سی تے او دے نال مصطفیٰ دے عاشق دا کار سی تے مصطفیٰ دا عاشق جدوں میلاد دا مہینہ آندا سی نا اپنے کار گج وج کے مصطفیٰ دا میلاد مناندا سی او یہودی دی بیوی جیڑی ہے اپنے بندے نوں پوچھن لگی کہ اے مسلمان کی کردا ہے یہودی آن لگا یہ اپنے آقا دے آمن دی خوشی کردا ہے کہتے ہیں اگلے سال نا جدوں مسلمان نے اپنے گھر محفل سجائی تے اینے لوگ محفل سنن واسطے آئے کہ اس مسلمان دا کار سارا بھر گیا لوگاں دے نال ایتھوں تک کہ گلی وچ لوگ کھلو گئے یہودی دی بیوی نے جدوں منظر ویکھیا تے اپنے گھر گئی اندروں نا نویں چادر کڈ کے لیاندی سبحان اللہ ہے یہودی نے سنیا جے ذرا ہے یہودی اندروں نویں چادر کڈ کے لیاندی تے مصطفیٰ دے غلاماں نوں کہن لگی تسی اپنے آقا دا میلاد منا رہے ہو اے چادر لے لو اینوں بچھا لو اوتے بیٹھ جاؤ اپنے آقا دا میلاد سن لو جدوں محفل ہوے گی ختم اینوں ٹھپیا جے مینوں دے جیا جے تسی اپنے گھر اساں اپنے گھر انہاں غلاماں نے ایویں کیتا چادر جدوں واپس دے کے عاشق اپنے گھر ٹر گئے اے یہودی دی بیوی رات سوندی ہے تے کی پیا ویندی ہے ایک تخت لگا ہے اللہ اکبر سنو مصطفیٰ دے غلاموں ایک تخت لگا ہے محدث ابن جوزی لکھتے ہیں ایک تخت لگا ہے تے او دے اوتے یہودی دی بیوی خود بیان کرتی ہے ایڈا سونا بیٹھا ہے ایڈا سونا بیٹھا ہے ایک شخص ایڈا سونا بیٹھا ہے کہ میرے اندروں آواز آئی اینوں رب نے بکریاں بنا کے بنایا ہے سبحان اللہ کہتے ہیں محبوب تخت تے بیٹھے نے ارد گرد صحابہ جلوہ گر نے تے میں ایک صحابی نوں پوچھیا اے جڑا تخت تے جلوہ گر ہے اے کون ہے اللہ اکبر صحابی آکھن لگے تو نہیں جانتی ایہو تے ساڈے آقا مولا محمد سبحان اللہ او یہودی دی نا بیوی آکھن لگی اے تے سونا ہی بڑا ہے سبحان اللہ صحابی نوں کہہ رہی ہے اے تے سونا ہی بڑا ہے اور قسم خدا دی میرے مصطفیٰ واقعی بڑے سونے سے حسن بیان کرنے والے نے بھی کمال کیتا ہے حسن بیان کرنے والے کہتے ہیں تو اجے میرا محبوب نہیں ڈٹھا او جنوں ویکھ کے چاند شرماوے تے ادھی راتی دن چڑھ جاوے جے او رخ تو نقاب ہٹاوے تے جے او جاوے سیر کرن نوں سارا گلشن سیس نہاوے تے جے او ہاتھ پھلاں وچ رکھے ہاتھ پھلاں تو بند جاوے نین نشیلے مست رسیلے وچ سونا کجل سہاوے اوے توبہ توبہ حسن سجن دا چال نہ چلی جاوے کہندے نے اکھ کھولے انج پیا لگے جویں میں خانہ کھل جاوے تے دیکھو کڈی وڈی گل کر چھڈی اعظم چشتی آندے نے بجلی ڈردی نش نہ مارے متا بے ادبی ہو جاوے کہندے نے علم خدا نے اینا دیتا اوے عقلاں وچ نہ آوے تے پترو عقل خدا نے اینی دتی علماں وچ نہ آوے تے کی اجاز نظر وچ ہوندی جو آوے وک جاوے تے خلق اودے نے مول دی دنیا اوے کوئی ورلا ہی جان بچاوے تے سجنوں ایڈا سونا ماگی سانو کدھرے نظر نہ آوے ایڈا سونا ماگی اور تے دیکھو حضرت عبداللہ دا ایک قول لکھا ہے کھلڑا خطبے کتاباں دے اندر حضرت عبداللہ فرماتے ہیں اگر اللہ تعالیٰ مصطفیٰ دے اتے وحی دا نزول نہ بھی کرتا نبوت دی دلیل واسطے اگر اللہ تعالیٰ مصطفیٰ نو کوئی معجزہ نہ بھی دیندا تے قسم مصطفیٰ دا چہرہ ہی ایڈا سونا سی جس مصطفیٰ دا چہرہ ویکھدیا جانا سی کلمہ پڑھ کے مسلمان ہوندیا جانا سبحان اللہ کسے شاعر نے اپنے الفاظ سے لکھی اور وہ کہندا کہ پہلی نظریں لٹ لیا ماج سبحان اللہ آکھی جاؤ تے میں شعر سنائی جانا سبحان اللہ کہندا کہ پہلی نظریں لٹ لیا ماہی تیرے ہار شنگاراں کاجل نین تے ناگن زلفاں پیا مارن دوروں ہی ماراں تے کسے نوں کول پھٹکن نہ دتا تیرے حسن دیاں پہرے داراں او سجنا تو کلا ہی نہیں ایتھے ہوئے نہیں قتل ہزاراں سبحان اللہ کہتے نا کہ کچھ ان کے خلق نے کچھ ان کے کردار نے کر لی کچھ ان کے خلق نے کچھ ان کے کردار نے کر لی ارے مسخر ساری دنیا شہ ابرار نے کر لی سبحان اللہ مصطفیٰ باقی بڑے سونے سان کو یہودی دی بیوی کہتی ہے یہ سونا ہی بڑا ہے پھر میں مختصر کرنا یہودی دی بیوی کہتی ہے اگر میں ایدے نال گل کرنا چاہاں میرے نال گل کرن گے سبحان اللہ ایدے نال کوئی دل دا حال سنانا چاہاں سنن گے
تے صحابی کہنے لگے لگتا ہے تو اجے میرے مصطفیٰ نو جان دی نہیں وہ جی کوئی نہیں نہ سنتا وہ دی میرے مصطفیٰ سن دے نا شاید پتہ کی آتا ہے شاید آتا ہے روزے دے دوالے نے غلامہ دیاں ٹولیاں روزے دے دوالے نے غلامہ دیاں تسی ایک باری اور بولو روزے دے دوالے نے غلامہ دیاں ٹولیاں ایک پیا سندا جے کروڑا دیاں بولیاں سندا جے کروڑا دیاں بولیاں اسی آپ ہی آندے نا تو میرے مصطفیٰ نو جان دی نہیں تو گاں دے ہو گل تے کر ضرور تیری سنن گے ڈردی ڈردی نا میرے مصطفیٰ دے تخت دے کول ہوئی جا کے عرض کر دیا سونیا تسی سونے دے بڑے ہو پر میں غیر مسلم ہے میں تہاڈا کلمہ نہیں پڑھیا محدث ابن جوزی کہندے نے جدوں یہودی دی بیوی نے یہ گل آکھی نا کہ تسی سونے بڑے ہو پر میں تہاڈا اج کلمہ نہیں پڑھیا اور سنے ہوئے علم غیب دے منکرو سنو میرے مصطفیٰ نے پتہ کی فرمایا تو کلمہ تے نہیں پڑھیا پر محمد دا علم آتا ہے تو کلمہ پڑھے بغیر جا بھی نہیں سکتی کلمہ پڑھے بغیر جا بھی نہیں سکتی کئی اعتراض کر دینا نا علم غیب تے اونا واسطے بس یہ شعر ہے کہ علم غیب رسول کے منکر او بولو تے صحیح ہو سبحان دستے مالک کو سبحان اللہ کہنے والے کے نال ہی رہتا سبحان اللہ سنو بھائی علم غیب رسول کے منکر شاید یہ بات بھول گئے ہیں ارے مانا کہ غیب راز ہے پر راز اپنوں سے کب چھپائے جاتے ہیں غیب راز ہے لیکن نا او پیر نصیر الدین نصیر شاہ صاحب گولڑے دے تاجدار انہاں دی نصیحت ضرور کردے نے او کہندے نا حاضر و ناظر نور و بشر غیب کو چھوڑ حاضر و ناظر نور و بشر غیب کو چھوڑ وہ شکر کر وہ تیرے عیبوں کو چھپائے ہوئے ہیں تو بحث کرنے حاضر نہیں ناظر نہیں غیب نہیں اور شکر کر تیرے عیباں دے پردے پہ جے وہ پردے اٹھ کے تے چڑھ چن جانے جے شکر کر پیر نصیر الدین نصیر فرماتے ہیں شکر کر وہ تیرے عیبوں کو چھپائے ہوئے ہیں اچھا نگاہ مختصر کرنے ہیں اور یہودی کی بیوی آتی ہے میں کلمہ نہیں پڑھیا سرکار آندے نا کلمہ تے نہیں پڑھیا پر کلمہ پڑھے بغیر تو جا بھی نہیں سکتی یہ پتہ کی عرض کرتی ہے سونیا جے تہاڈا علم ہی آندا نا تے پھر انج کرو پڑھاؤ کلمہ تے اپنے غلاماں وچ شمار کر لو کلمہ پڑھیا تے مصطفیٰ دے قدماں تے کھلو کے منت پہ مندی ہے سونیا میں اج تک میلاد نہیں سی منایا ہن میں تہاڈے قدماں تے کھلو کے منت مننی آ جڑا کار وچ میرا سامان ہے نا او سارا سویرے بیچاں گی جو اودا ملیا او بیچ کے مصطفیٰ دا میلاد کراں گی فرمایا اے تیری موج ہے اچھا سویر دی تو ہوئی نا اے سویرے اٹھ کے پتہ کی کر دیے اپنے حصے دا سامان جڑا ایدا سی وہ چک دیے تے کار دے ایک کونے وچ لانا شروع کر دتی سامان اپنا چک کے تے کار دے ایک کونے وچ لانا شروع کر دتی ہے اچھا تھوڑی دیر تو بعد نا ایدا خامد اٹھیا کہ انہیں ویکھیا کہ اینوں پتہ نہیں سویرے کی ہو گیا ہے سامان اپنا چک کے تے جناب ایک سائیڈ تے پیا لاندی ہے اچھا انہیں بھی اینوں کچھ نہیں کیا انہیں اپنا چکیا تے دوجی نکرے جوڑا لگ پیا ہن تانوں پتہ نا بڈھیاں کول بہتی دیر برداشت تے ہوندی کوئی نہیں بندے نے نہیں پوچھیا تھوڑی دیر کے بعد بڈھی کھوتی کہندی ہے پڑھیا لوگا کی ہوئے اے سامان کیوں پٹھے جوڑنا ہے انہاں آکھیا ابتدا تو کرے تے پوچھے مینوں او پیر تے تو کیتی آ پیر بھی دیکھن لگ پئی انہاں آکھیا پڑھیا لوگا گل پتہ کی ہے میرے نال بہتیاں گلاں نہ کر تیرا میرا رشتہ گیا ٹوٹ تو میرے واسطے ہو گیا غیر محرم انہاں آکھیا پڑھیے تو کہ پنجاں بالاں دا پیو تے غیر محرم اور راتوں رات تینوں ہو کی گیا ہے کہ وہ آندی ہے گل اے وے کہ میں نا ہن مصطفیٰ دا کلمہ پڑھ لیا میں مسلمان ہو گئی ہاں تے تو غیر مسلم ہے ہن میرے نال بہتیاں گلاں نہ کر او یہودی جڑا سی نا وہ جا کے نا اودا ہاتھ پڑ کے ہلاندا ہے تے کہندا خبردار اے تانا یہودی ہون دا مینوں کل تک دیندی تے ٹھیک سی پر اے گل میری سن لے جڑا محبوب راتی تینوں کلمہ پڑھا کے گیا نا او مینوں بھی سینے لا کے گیا پڑھا کے گیا او مینوں بھی سینے لا کے گیا دل دونوں نے اکٹھا مال بیچیا تے پھر بنایا مصطفیٰ دا میلاد سنو ویکھو یار ایک چھوٹی جی گل ہے انہاں نے میلاد منایا نہیں پر جڑے منا رہے سن نا انہاں نوں چادر دتی بس
ਇੰਨੀ ਮਿਹਰਬਾਨੀ ਉਹ ਆਸ਼ਕੋ ਤੁਸੀਂ ਦਿਲੋਂ ਹੋ ਕੇ ਮਨਾਓ ਤੇ ਸਹੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਹਰਾ ਦਾ ਬਾਬਾ ਤੁਹਾਡੇ ਘਰ ਵੀ ਜ਼ਰੂਰ ਆਵੇਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਵੇਗਾ ਤਾਂ ਤੁਸੀਂ ਉਹ ਦੇਖੋ ਯਾਰ ਗੱਲ ਲੰਬੀ ਹੋਣ ਡਈ ਹੈ ਮੈਂ ਮੁਖਤਸਰ ਕਰਨਾ ਜਿਨ੍ਹਾਂ ਕਿਤਾਬਾਂ ਦੇ ਅੰਦਰ ਖਾਬਾਂ ਦੀਆਂ ਤਬੀਰਾਂ ਲਿਖੀਆਂ ਨਾ ਉਹਨਾਂ ਕਿਤਾਬਾਂ ਦੇ ਅੰਦਰ ਲਿਖਿਆ ਕਿ ਅਗਰ ਬੰਦਾ ਰਾਤ ਨੂੰ ਸੋ ਜਾਏ ਤੇ ਖਾਬ ਵੇਖੇ ਤੇ ਖਾਬ 'ਚ ਮੁਸਤਫਾ ਦੇ ਮਿਲਾਦ ਵਾਲਾ ਮਹੀਨਾ ਵੇਖ ਲਵੇ ਖਾਬ ਵੇਖੇ ਕਿ ਇਹ ਮੁਸਤਫਾ ਦੇ ਮਿਲਾਦ ਵਾਲਾ ਬੋਲੋ ਮਹੀਨਾ ਤਬੀਰ ਵਾਲੇ ਲਿਖਦੇ ਨੇ ਕਿ ਅਗਰ ਉਹ ਬੇਔਲਾਦ ਹੈ ਨਾ ਖਾਬ 'ਚ ਮੁਸਤਫਾ ਦਾ ਮਿਲਾਦ ਵਾਲਾ ਮਹੀਨਾ ਵੇਖਣ ਦੀ ਬਰਕਤ ਨਾਲ ਅੱਲਾਹ ਉਹਨੂੰ ਔਲਾਦ ਅਤਾ ਫਰਮਾ ਦਿੰਦਾ ਹੈ ਅਗਰ ਉਹਦੀ ਕੋਈ ਹਾਜਤ ਹੈ ਖਾਬ 'ਚ ਮੁਸਤਫਾ ਦੇ ਮਿਲਾਦ ਵਾਲਾ ਮਹੀਨਾ ਵੇਖੇ ਅੱਲਾਹ ਉਹਦੀ ਹਾਜਤ ਪੂਰੀ ਕਰ ਦੇਵੇ ਅਗਰ ਉਹ ਬੇਰੋਜ਼ਗਾਰ ਹੈ ਖਾਬ 'ਚ ਮੁਸਤਫਾ ਦੇ ਮਿਲਾਦ ਵਾਲਾ ਮਹੀਨਾ ਵੇਖੇ ਅੱਲਾਹ ਉਹਨੂੰ ਰਿਜ਼ਕ ਦੇ ਦਿੰਦਾ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਦੀਆਂ ਬੇਸ਼ੁਮਾਰ ਗੱਲਾਂ ਲਿਖੀਆਂ ਪਰ ਮੇਰਾ ਸਵਾਲ ਹੈ ਅਗਰ ਬੰਦਾ ਖਾਬ 'ਚ ਵੇਖੇ ਇੰਨੀਆਂ ਮਿਹਰਬਾਨੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਤੇ ਅਗਰ ਬੰਦਾ ਜਾਗਦਿਆਂ ਵੇਖ ਲਵੇ बल्कि मुस्तफा दे मिलाद की महफिल सजा के आमद मुस्तफा दे नारे भी लाए ते कितनी मेहरबानियां होणगियां इस तरह गल्लां करते जाइए ते बेशुमार ने ए मकसद जे मिलाद दा ए मैं आखिर पे बयान करके ते फिर उलमा जरूर अपने आप बयान जरूर फरमाएंगे अपनी अपनी हाजिरी जरूर लगवाएंगे गल ये कि जेड़ा मकसद है मिलाद दा मिलाद एक दिन दा ना मनाओ बल्कि इंज दे हो जाओ कि तुहानू फिर पहचान ना करानी पे कि जी असी भी रसूलुल्लाह दे गुलाम ताड़ा किरदार ताड़ा उठना बहना इवें दा होवे कि गैर भी आखण वाकई एहो मुहम्मद अरबी दे गुलाम तुहानू पता है करना जारी है नाम मर्ज जेड़ा मुसे रिसालत दा ते मैं वो बावलपुर दे सैयदजादे ने सैयद अहमद शाह बुखारी साहब हाफिज़हुल्लाह ताला ओ उन्हां कोलों इंटरव्यू दिया जा रहा सी ते ओ कहंदे ने इंटरव्यू दे दौरान एक गल कीती उन्होंने आख्या कि साडे कब्जे च ना 1500 पुलिस वाला ते रेंजर वाला जेड़ा ना साडे कब्जे च आ गया सी लेकिन असा उन्हां नूं क्या कुछ नहीं चाहते ते मार भी सकने सा उन्हां ने सिद्धियां गोलियां मारियां ते इन्हां नूं डंडे मार दिया की सी एक चंड नहीं सी खानी इन्ने लोग सन लेकिन कहते ना असा उन्हां नूं क्या कुछ नहीं असा उन्हां नूं क्या बल्कि उन्हां नूं शरबत पिलाया ते रेंजर दा एक अफसर जेड़ा ना एक अफसर मेरे पैरी आके डिग गया ते कहंदा शाह जी अल्लाह दी कसम है असा मुसलमान देखे अज दे असा मुसलमान देखे ही अज दे वो ਤੁਹਾਡਾ किरदार बोले कि तुसा मुहम्मद अरबी दे गुलाम हो एक गल सुनाने आ फिर इंशाअल्लाह उलमा दे हवाले माए गल ये कि पाकिस्तान बनन तो पहले ना रावलपिंडी दे अंदर एक कॉलेज है जिसका नाम है गार्डन कॉलेज ये पता किथे मौजूद है ये जिथे आज लियाकत बाग है ये नाल वो कॉलेज मौजूद है ते ये लियाकत बाग ये पहले बाग ही सी ਇਹਦਾ ਲਿਆਕਤ ਬਾਗ ਨਾ ਉਦੋਂ ਪਿਆ ਸੀ ਜਦੋਂ ਲਿਆਕਤ ਅਲੀ ਨੂੰ ਗੋਲੀ ਲੱਗੀ ਸੀ ਉਦੋਂ ਇਹਦਾ ਨਾਮ ਹੋ ਗਿਆ ਲਿਆਕਤ ਚਲੋ ਸਾਡੇ ਮਾਸ਼ਰੇ ਦਾ ਅਲਮੀ ਆਏ ਕਿ ਜਨਾਬ ਤਗੜਾ ਮਰ ਜੇ ਤੇ ਉਹਦੇ ਨਾਂ ਦੇ ਬਾਗ ਵੀ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਮਾੜੇ ਦੀ ਕੋਈ ਕਹਾਣੀ ਨਹੀਂ ਪੁੱਛਦਾ ਉਹ ਇੱਕ ਮਕੂਲਾ ਮਸ਼ਹੂਰ ਹੈ ਸੀ ਨਾ ਉਹ ਗੈਰ ਮੁਸਲਿਮ ਸੀ ईसाई सी हजरत ईसा का कलमा पढ़ता सी वो आंदा कि एक दिन ना मैं सवेरे सवेरे गार्डन कॉलेज की सैर कर रहा सा ते की पिया देखना कि मैं सैर करता जा रहा ते एक बेकारी मंगण वाला एक इस लफ्ज की भी इस्लाह कर लो उलमा मौजूद ने जेड़ा मंगण वाला हुंदा है वो बेकारी हुंदा है वो फकीर नहीं हुंदा बड़ी तौहीन कर ली असां लफ्ज़ सूफी दी भी ते लफ्ज़ फकीर दी भी ओ सजनों फकीर वो नहीं हुंदा जेड़ा दर दर तो जाके मंगदा है फकीर वो हुंदा है कि सारे दर वाले जिदे दर तो खैरात लंदे ने अल्लाह फकीर आंदे ने जिदे जिदे तू सारे लोग खैरात लंदे ने असा तौहीन कर दी थी मंगण वाले भी फकीर ते ए सूफी है ते ए दरवेश नहीं हुंदा ए सूफी नहीं हुंदा जेड़ा दर दर तो जाके मंगदा है ओनू भिखारी आंदे ने अच्छा कहंदे ने जी एक भिखारी कोल आ गया ते मैनू आके कहंदा है कि बाबू हजरत ईसा दे नाम दा कुछ दे इन्हू पता लग गया ना ये गैर मुस्लिम है ते आंदा हजरत ईसा दे नाम दा मैनू कुछ दे कहते ने मैं ओदी गल ते तवज्जो ना की थोड़ी देर में बाद फिर मैनू आके कहने लगा बाबू हजरत ईसा दे नाम दा मैनू कुछ दे कहते मैं ओदी गल ते तवज्जो ना की फिर थोड़ी देर बाद कहने लगा बाबू हजरत ईसा दे नाम दा मैनू कुछ दे कहते जी तू तीसरी बारी आखिया ना ते मैं आखिया तू मेरे नबी का नाम लैके मेरे को पैसे कटवाना चाहना
मेरे नबी का नाम लैके मेरे को पैसे कढ़वाना चाहता है। अगर मैं तेनू आखा कि ऐ जड़ा तेरे को पैसियां वाला कशकोल है, तू अपने मुहम्मद मुस्तफा नबी के ना दे मैनू दे दे ते की मैनू तू दवेगा? वो गार्डन कॉलेज का प्रिंसीपल आंदा है, उन्होंने किसी ने पूछा सी कि तू कदे किसी तू मुतासर भी होया? उन्हें आख्या हाँ एक बंदे तू मैं मुतासर होया। उन्हें आख्या ओदा नाम की है? उन्हें आख्या नाम ते नहीं जानदा, पर ओदी ए वजह मेरे नाल पेश आई सी जिदी वजह तू मैं ओदे तू मुतासर होया सा। वो गार्डन कॉलेज का प्रिंसीपल आंदा है कि मैं उन्हें आख्या अगर मैं तेरे नबी दे नाम ते एक कशकोल पैसियां वाला मंगा मैनू दे देगा? कहंदा मैं कह ते छड़िया, पर उस बेकारी दियां ना अखां चों अथरू आ गए। वो सारा कशकोल मेरे हाथ च फड़ा के ना ते आंदा बाबू हैरत है तेरे ते, मुस्तफा दे नाम दा मंगिया ही ते फकत पैसियां वाला एक कशकोल मंगिया ही। ओ अगर तू मुस्तफा दे नाम दी जान मंगदा ना फिर तेनू दस दे मुस्तफा दे नौकर अपने आका तू जान किवें मार दे? मंगिया ही मुस्तफा दे नाम दा एक पैसियां वाला कशकोल। अगर तू जान मंगदा ना जान फिर तेनू दस दे आका दे गुलाम अपने आका तू जाना किवें बार दे बंदे ने। आला हजरत फरमाते हैं ना कि करो तेरे नाम पे जा फिदा, न बस एक जहां तो जहां फिदा, दो जहां से भी नहीं जी बरा, करूं क्या करोड़ों जहां नहीं। अच्छा वो गार्डन कॉलेज का प्रिंसीपल आंदा मेरे हाथ च कशकोल थमा के ना ते रोंदा रोंदा परे नूं मुंह करके टुर गया। मैं पिछू आवाज मारी, मैं क्या बेलिया ए अपना कशकोल लै जा, मैं तेरे नाल मजाक कीता सी। कहंदा मुड़ के पीछे जदों मेरे वाल देखिया ते सारा चेहरा अथरूआं नाल भरिया होया सी ते मैनू मुखातब करके कहंदा है बाबू तू चाहे मजाक कीता सी, पर जदों कोई चीज असा यार दे नाम दी दे दईए फिर वापस नहीं लंदे हुंदे। गार्डन कॉलेज दा प्रिंसीपल गैर मुस्लिम वो कहंदा जिंदगी च अगर मैनू किसी मुतासर कीता ते इस बेकारी कीता। ओ बेलियो एवें दे हो जाओ कि ताके तू अपने भी मुतासर होण ते गैर भी मुतासर हो के कलमा पढ़ जा।